اور بات یہ عمل صحابہ تک کن پہنچیا؟ سبحان اللہ، صحابہ تک یہ عمل پہنچتا۔ حضرت عقبہ بن حارث رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمائیں کہ میں ایک دن ڈٹھا کہ میں مدینہ دیا گلیاں چاہتا پیا اور خلیفۃ المسلمین حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ مدینہ دی گلی دی وچ آندے پین اور دیدہ کیا سبحان اللہ ذرا دل تھام کے دکھائے منافقت نو اور شک نو ایک سائیڈ دے تے رکھ کے دلوں نو پاک اور صاف اور ایمان دے نال معطر و معجل کر کے میری گل دے تے غور فرمائے۔ ایک کون آندا پیا؟ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم آپ دا نائب آندا پیا، مصلی امامت دا حقدار اور حضور علیہ الصلوۃ والسلام دے مصلی دے جانشین آندا پیا، خلیفہ اول مسلمین آندا پیا تے کیتی آندا؟ صحابی فرمیندین کہ موڑے دے تے ایک پاسو حضرت امام حسن چڑھے ہوئے تے ایک پاسو حضرت امام حسین چڑھے ہوئے۔ مصطفیٰ دے تا نواسے ہیں، حضور علیہ الصلوۃ والسلام دی تا اولاد ہیں، اے خون دا اے نسبت نسبی دا محبت دا اظہار آئی، بیٹی دے بیٹے ہیں۔ اے حضرت ابوبکر صدیق فانو کیڑی شے مجبور کیتا؟ کہ روایت شاید اساں علماء کول بھی نہیں سنے، اساں تا انتہائی کم علم اشخاص دے وچوں ہاں، اپنے بزرگوں کو سن کے بیان کر چھوڑی دا اللہ کریم حق تے چلن دی توفیق عطا فرمائے۔ آج تک کوئی نہ روایت اکھیں دے اگوں گزری ہے نہ علماء کو سنی ہے کہ حضرت ابوبکر صدیق نے کہنا اپنے پتر نو موڑے تے چڑھا کے گلی تے ٹرے ہوئے، اپنے پوترے نو چڑھا کے ٹرے ہوئے، اپنے دوترے نو چڑھا کے ٹرے ہوئے، مصطفیٰ دے نواسے نو موڑے دے تے بہایا اور گلی دے وچ آندے پین۔ سبحان اللہ، اس گلی دے وچ اگوں مولا علی مرتضیٰ بھی کھلوتے ہیں۔ ابوبکر صدیق فرماندے ہیں علی اے شہزادے دے پیاں جڑے میں موڑے تے چڑھائی نہیں نا، انہاں موڑے تے چڑھاون دی وجہ اے ہے کہ میرے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حسنین کریمین نو موڑے دے تے بہاونا سنت بنا چھوڑیا ہے۔ اگر کہنوں یہ گل دل نہ لگے تو اس واسطے حوالہ حدیث مبارکہ دا موجود ہے کہ فرمایا کہ اے علی میں انہاں چڑھائی اس واسطے آنا موڑے دے تے جو انہاں دی جڑی شبیہ ہے نا، انہاں دی جڑی شکل ہے وہ میرے مصطفیٰ دے نال ملتی ہے، اور جڑا اے عمل ہے اے میرے مصطفیٰ دا عمل ہے۔ دلوں محبت کرنا بھی مصطفیٰ کریم دی سنت ہے، اور اس نو پریکٹیکل دے وچ گن کے آونا، اس نو عمل دے وچ گن کے آونا، انیار برملا موڑے دے اتے چڑھا کے گلیاں دے وچ محبت دا اظہار کرنا، اے رسول اللہ دی بھی سنت ہے اور حضور دے صحابہ دی بھی سنت ہے۔